مسئلہ توحید داد دین اسلام بنیاد دے، داد دین اسلام اساس دے۔ اللہ تبارک و تعالی 1,40,000 کم و بیش انبیاء علیہ السلام دا دی مسئلے دا اشاعت دا پارا دی دنیا ترالی گئی دا سلور کتابون خلاصہ او نچوڑ آغا مسئلہ توحید دا اللہ جل جلالہ یوالے دے پا تورات او انجیل کے ہم اللہ جل جلالہ اخپل وحدانیت اخپل یوالے یہودیانو او عیسائیانو تا بیان کرے اللہ جل جلالہ فرمائی وما امروا الا لیعبدوا الہا واحدا دی یہودیانو او عیسائیانو تا دا حکم را لے گلے شویو چی دیوبا حق کی واسی دا اللہ جل جلالہ عبادت کئی، دا اللہ جل جلالہ بندگی بکئی، دا اللہ جل جلالہ سربا حصو شریک نے جوڑئی۔ لیکن دا یہود او نصارا ولگی دو اخپل مولیان او پیرانی تو خود تم سرونی ول اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ، اخپل مولیان او پیرانی بخدیتو سرونی ول او تی سدی شروع کری اوی متصرف گنل کارسازی بدی دنیا کی اوی گنل دا تحلیل او دا تحریم واقداری اوی گنل۔ اللہ جل جلالہ فرمائی مسئلہ توحید خصفا سترا بدلائل سر بیان کر شویدہ وسہم کدا مسئلہ سک نمنی دا خلق ملعون دے قاتلہم اللہ، دا خلق دا قتال لائق دے دیو خلاف راپورت شئی ہو دیو خلاف اچھنگی گئی۔